الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم ولله على الناس حج البيت من استطاع اليه سبيلا قال رسول الله صلى الله عليه وسلم من حج لله فلم يرفث ولم يفسق رجع كيوم ولدته امه او كما قال عليه السلام صدق الله العظيم زمانہ کلمی موحدین و مسلمانان ورنو اللہ بخوب ایمان ہوشا لکا دمرگرو پاوشو چید حج پا بارکی جو مختصر غنبہ کی بیان اکلیشی جائے کی واجبات کی نت پاو دا حج آگا غٹے غٹے مسئلے پا جیر منگا ذکر کی نو حج دا اسلام بین زمر کندے او اللہ جل شانو قرآن عظیم شان کی فرمائے والحج البیت من استطاع الیہ سبیلا دا اللہ دا پارا پا خلقو باندی دا بیت اللہ شریف حج پرد دے دا حق اچھا چھلتا دا رسیدو وزو طاقتی دے نو کم خلقو دا چھا اللہ وزو طاقت ورکلے دے دا حج نکی نبی علیہ السلام فرمائی دا دیا یہودی ملشن یا دی نصرانی ملشن مدا سخت بدبختی دا اللہ دے منگ دینا اوزا دی بعض خلق دا حج ندا پاتی کرو دا پارا دا زامنو یا دا لوریانو دا وادولو غم کبھی او بہانے لگے سوک دا کور جوڑا اول بہانہ کرو سوک دا تجارت دا خرابی دو بانی کرو چی دا اس اہمیت اسلام دے تندے ورکلو چی پا انسان مانی حج پرشو ندا بدا حج کرو حدیث شریف کی راضی من حج جلللہ ولم یرفث ولم یفسق رجع کیوم ولدته امہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت دے دے بخاری اور مسلم شریف حدیث دے چاچی ادا خالص دا اللہ در ادا دا پارا حج کو خب او دا سی خبری بکی اونکلے چکم کنزلی دے او بے دادی خبری او دا سی گناہوں نے بکی اونکلے نو دا وی دا دا سی سولے دا سنگے سی دا مور نا معشوم پیدا چی دا مور نا دا معشوم پیدا چی دوست دا معشوم دا گناہوں نام پاکی ہو تو دے پامائن نامکی ہو گناہ ہم نمی دقشان دا کسی کم انسان دا دے حجو کی چیز گناہ پر جو انہوں کیا سا دسی دا بے حیاء ہے کہ دے گناہ انہوں کارون پر جو ساتھی دا انسان تا اللہ جللہ شان ہو دا دے سواب ورکو چیز دا تو گناہ انہوں دا مافتی بل حدیث شریف پر آزی الحج المبرور لیس لہو جزاء الا الجنت وی دا حج مبرور بدل سواد جنت نت دا حج مبرور تبارکی دا علماء اکرامو مختلف اقوال نہیں زن علماء اکرام ہوئے چی پدی کس گناہ و نکرین و آئیتا او بعض علماء اکرام فرمائے چی پدی کی ریا او نمائش نہیں آئیتا حج مبرور ہوئے او بعض حضرات ہوئے چی حج مبرور حج مقبول توائی ہاں حج تولکی چاہا قبول شوئی نو دا دی حج قبول پکار دی دی حج دری قسم دی حج افراد دی حج قران دی حج تمتو دی حج افراد ہائے حج تو لگی چی انسان صرف حج کی عمرہ کو کیوں نکی حج تمتو دی تو لگی چی انسان اول لال چی عمرہ کیوں بیادو اتم ذل حجی بانی بیادا حج دی پارے حرام اتوی دیتا حج تمتو لگی اول عمرو کی و بے ازان حلال کی احرام نہ بیا احرام لری کی بے جانوہ انہیں و دا حج کورزو کی بے دا حج دا پار احرام مطلوب ہے حج قران دیتا ہوئے چی انسان لاجی او احرام اتلی دا نقاط نو دا لاجی بدی احرام بانی آئے اول عمرو کی و بے بدی احرام کی دا اٹھی گی او بے بندو احرام دا قران ہوئے او دا دیر افضل لے زمان دا احناف دا امام اعظم ابو حنیفہ رحمہ اللہ بنیز مانی دا غور